پہلا اگر مہمان آن والا ہوئے نا گھر دے اندر تے گھر دے اندر جھاڑو بھی دیتا جانا ہے، صفائیاں بھی کیتیاں جاندیاں نے، گھر دا سربراہ ساریاں اشیاء 2 گھنٹے پہلے رکھ دینا ہے کہ میرے گھر دے اندر مہمان آن والا ہے تے ساڈے کول کوئی عام مہمان نہیں آن والا، ایک گھلن والا رب ذوالجلال ہے، آن والا ماہ رمضان ہے کہ تو تے میں پھر استقبال کس طرح کرنا ہے جب ماہ رمضان آ جائے نا، ماہ رمضان تے روزے رکھنے نے غیبت نہیں کرنے، میرے لجپال کریم علیہ الصلوۃ والسلام دی محفل پاک سجی، ویسے غیبت کرنا پورے سال دے اندر جرم تے گناہ ہوندا ہے، غیبت جڑا آدمی کردا ہے نا تے ان سمجھے اپنے مردار بھائی دا گوشت پیا کھاندا ہے، میرے آقا دی محفل سجی تے 2 عورتاں آ جانیاں نے، فرمایا کچھ کھا لو کچھ پی لو، عرض کرتیاں نے آقا اسی روزہ رکھیا ہے، فرمایا ذرا کہہ کر کے دکھاؤ نا، جناب والا کہہ کر دیاں نے، ایک دے منہ چوں خون نکل آندا ہے، ایک دے منہ چوں گوشت دے لوٹھڑے نکل آنے نے، فرمایا روزہ کھادا ہے، روزہ رکھ کے بھی غیبت کردے رہے ہو، غیبت کر جڑا آدمی کردا رہندا ہے او دا روزہ اللہ اپنی بارگاہ دے اندر قبول نہیں فرماندا، اسی ماہ رمضان دا استقبال کرنا ہے، جب روزہ رکھ لینا ہے پھر غیبت نہیں کرنے، پھر جھوٹ نہیں بولنا، تے دوسرا استقبال اسی اندر کرنا ہے، جدو ماہ رمضان آ جائے نا پھر تو تے میں نیٹ دے نال تعلق کم کر لینا ہے، فیس بک تے یوٹیوب تے واٹس ایپ دے نال تعلق ختم کر دینا ہے، ہاں شرعی چیز دیکھ سکدا ہے، ٹی وی تے بہنا بھی کم کر دینا ہے، ٹی وی تے انہاں لوگاں نوں بھی نہیں سننا جڑے سال دے 11 مہینے تے کرکٹ کھیلدے نے، پھر 1 مہینے دے اندر وہ عالم بن کے بیٹھ جاندے نے، اور جڑے 11 مہینے ڈرامے دے اندر کم کردے نے تے لوگاں نوں ڈانس تے مجرے وکھاندے نے، پھر او ٹی وی تے آ کے بیٹھ کے دین اسلام دی تبلیغ کردے نے، دوستانے گرامی یاد رکھنا میرے مصطفیٰ دا دین بانجھ نہیں ہویا، کثرت دے نال علماء موجود نے، تینوں مینوں کی ضرورت پڑ گئی ہے، کسی کرکٹر سے علم سکھاؤ، کسی سنگر کو علم سیکھیے، نہیں مصطفیٰ دے غلام موجود نے، عالم دین موجود نے، جدو بھی تینوں لوڑ پوے نا مصطفیٰ دے غلامت دے دروازے تے آ جا، تیری ظاہری اصلاح بھی کر دے جان گے، تیری باطنی اصلاح بھی کر دے جان گے، جناب والا تیری میریاں ذمہ داریاں، ماہ رمضان دے خوبصورت لمحات قریب نے، غیبت نہیں کرنے، جدو بھی سننا ہے کسی عالم دین نو ٹی وی تے سننا ہے، نیٹ دے نال تیرا میرا تعلق کم ہو جائے، شرعی چیزاں سن سکدا ہے ویکھ سکدا ہے، تے تیسرا کم اے کرنا ہے جڑا تیرا میرا قرآن دے نال ناتا ٹوٹ جاندا ہے نا 11 مہینے، اس ناتے نو اللہ دی بارگاہ دے اندر عرض کرنا ہے، مولا میں 11 مہینے قرآن نو دیکھ نہیں سکیا، میں قرآن نو پڑھ نہیں سکیا، مولا تیرے نال وعدہ کردا واں میں ماہ رمضان دے اندر قرآن پڑھدا پیا، مینوں سارا سال قرآن پڑھنے دی توفیق عطا فرما دے۔ دوستان گرامی امام سیوطی لکھ دینے اللہ دے پیغمبر حضرت عیسیٰ علیہ السلام پہ گزرے نے، ویکھیا ایک قبر والے تے عذاب پہ نازل ہوندا ہے، آپ نے استغفر اللہ پڑھیا تے چند لمحے بعد واپس آندے نے، ویکھیا اسے قبر تے اللہ دیاں رحمتاں دا نزول پیا ہوندا ہے، تے رب دی بارگاہ دے اندر ہاتھ اٹھا لیندے نے، عرض کردے نے مولا معاملہ مینوں سمجھ نہیں آیا، میں جدو گیا ساں تے تیرا غضب پیا ٹھوندا سی، جدو واپس آیا تیریاں رحمتاں دا نزول پیا ہوندا ہے، سننا قرآن دے نال محبت کرو گے نا تے والدین دیاں قبراں بھی نور آ جائے گا، والدین دیاں قبراں دے اندر بھی اجالے آ جان گے، اللہ دے پیغمبر عرض کردے نے مولا معاملہ سمجھ نہیں آیا، تے غیب دی طرفوں آواز آئی، اے پیارے عیسیٰ جدو ایدہ والد فوت ہویا نا، اے ایدی والدہ حاملہ سی، اے ماں دے پیٹ دے اندر موجود سی، تے پھر اے دنیا تے تشریف لے کے آیا، آج بچہ 4 سال دا ایدہ ہو گیا، تے اپنے امام دے کول جا کے بیٹھے آئے، بسم اللہ الرحمن الرحیم پڑھیے، تے میں رب نو کرم آیا تے رحم آیا، کہ جڑا بچہ توتلی زبان دے اندر میرا نام پیا لیندا ہے، میں دے باپ نو کس طرح عذاب دیواں، وہ بسم اللہ پڑھدا گیا ہے، میں عذاب اٹھاندا گیا۔ اسے واسطے میاں صاحب فرماندے نے اے قرآن نورانی شیشہ تے جڑا سدھا راہ وکھاوے، پڑھ کے تے سن کے
جڑا عمل کماوے یاروں سے دئی جنت جاوے یا نبی یا نبی۔ دوستان گرامی، ماہ رمضان دا احترام کرنا ہے، غیبت نہیں کرنی، ڈرامے نہیں دیکھنے، فلمیں نہیں دیکھنیاں، پھر تیرا میرا ماہ رمضان دا حق ادا ہو جائے گا۔ تے تیسرا قرآن دے نال تو تمہیں ٹوٹیا تعلق برقرار رکھنا ہے۔ تے چوتھا کام اے کرنا ہے جدی بھی خدمت کرنا چاہنا ہے، یتامہ مساکین دی ماہ رمضان تو پہلا کر رہے تاکہ ماہ رمضان دی خوشیاں دے اندر تیرے نال وہ شریک ہو جان۔ ماہ رمضان دے خوبصورت لمحات تو اللہ دی یاد دے اللہ دے ذکر دے اندر گزار لے۔ تے جدو ماہ رمضان آ جائے نا ایک کم اے بھی کرنا ہے، جدو راتاں ماہ رمضان دیاں آ جانیاں نے اللہ دی قسم ہے دل خون دے آنسو ہوندا ہے۔ جدو کرن پڑھن والا قاری صاحب ہوندا ہے، پیچھے ساما بھی ہوندا ہے، تے 4 آدمی پیچھے موجود ہوندے نے، 7 آدمی موجود ہوندے نے، اتنے بڑے بڑے محلات دے اندر رہن والے اتنے بڑے افراد۔ میں کہنا وا او جوان جڑا کرکٹ دا میچ ہو جائے تے 4 گھنٹے انتظار بیٹھے رہندے نے، میچ شروع بھی نہیں ہوندا۔ اگر فٹ بال دا میچ شروع ہو جائے نا تے راتاں گزر جاندیاں نے، اسی اپنی اکھ نو بھی نہیں جھپکدے کہ کوئی بال رہ نہ جائے۔ اور مسلمان اپنے محبوب نو اپنے رب نو کی منہ دکھائے گا جدو اللہ دا قرآن ایک تیری شکایت لے کے اللہ دی بارگاہ دے اندر جائے گا۔ اللہ فرماتا ہے وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا۔ اللہ فرماتا ہے قرآن اللہ دی بارگاہ دے اندر آ جائے گا۔ اللہ انہاں نے میرے نال وفا نہ کی تھی، انہاں نے مینوں چھڑ دیتا، مینوں نہ پڑھیا۔ میرے لجپال نبی نے ارشاد فرمایا من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم۔ جڑا آدمی ماہ رمضان دی تراویح دے اندر کھڑا ہو کے قرآن سندا ہے، قرآن دی تلاوت کردا ہے، قرآن دی تلاوت سندا ہے، فرمایا قرآن سندا جائے گا اللہ گناہوں تے معاف فرماتا جائے گا۔ عزیزان گرامی، آخری